أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأنزل الله عليك الكتاب والحكمة وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث دا تعارف تساں دوستاں دے سامنے پیش کیتا جائے گا۔ حدیث عربی دا ایک لفظ ہے جیدہ معنی بات یا خبر ہے، اور ایدہ اصطلاحی معنی نبی صلی اللہ علیہ وسلم دی گفتگو اور نبی کریم علیہ السلام دی خبر ہے۔ حدیث رسول دیاں موٹیاں موٹیاں چار قسماں ہیں۔ قولی حدیث، فعلی حدیث، تقریری حدیث اور قدسی حدیث۔ قولی حدیث یعنی جو آپ نے ارشاد فرمایا، فعلی حدیث جو آپ نے کم سر انجام دیتا، تقریری حدیث یعنی آپ دے سامنے کوئی کام کیتا گیا، آپ نے اس کام نو ویکھیا، منع نہیں فرمایا بلکہ خاموشی اختیار فرمائی۔ قدسی حدیث یعنی ایسی حدیث جے اندر نبی کریم اللہ پاک تو روایت کرن آکھن اللہ پاک نے جو فرمایا۔ حدیث دی صحت دے اعتبار نال تین قسماں نے، قسماں تے زیادہ نے لیکن موٹیاں موٹیاں تین نے۔ سب تو پہلے نمبر تے ہے مرفوع حدیث، دوسرے نمبر تے ہے موقوف حدیث، اور تیسرے نمبر تے ہے مقطوع حدیث۔ مرفوع دا معنی یہ ہے کہ بیان کرن والا اللہ دے نبی تک پہنچے، اے گل میں فلاں تو سنی، فلاں نے فلاں تو سنی، فلاں نے فلاں تو سنی، فلاں نے فلاں صحابی تو سنی، تے فلاں صحابی نے نبی پاک تو سنی، اینو کہندے نے مرفوع۔ موقوف دا مطلب ہے کہ بیان کرن والا اپنی سند نبی پاک تک نہ لے جائے بلکہ صحابی تک لے جائے، میں فلاں تو سنی، فلاں نے فلاں تو سنی، فلاں نے فلاں تو سنی، تے فلاں نے صحابی تو سنی، بس۔ مقطوع حدیث بیان کرنے والا صرف تابعی تک جائے، میں فلاں تو سنی، فلاں نے فلاں تو، فلاں نے فلاں تو، تے فلاں نے فلاں تابعی تو سنی، نہ صحابی تک گیا نہ نبی پاک تک گیا، اینو کہندے نے مقطوع۔
عام روٹین اندر تواڈے سامنے جدو علماء کرام حدیث بیان کردے نے وہ صرف حدیث کردے نے. مثلا میں کہنا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انما الاعمال بالنیات. یہ پوری حدیث نہیں میں تانوں سنائی بلکہ میں تانوں صرف حدیث دا متن سنایا. کالا تو پیچھے سند ہے, بیان کرن والا اللہ دے نبی تک پہنچ دے. تو یہ دو حصے ہو گئے, ایک نو کہندے نے سند, ایک نو کہندے نے متن. سند تو مراد ہے کہ راوی اپنے تو بعد اپنے استاد دا وہ اپنے استاد دا وہ اپنے استاد دا وہ اپنے استاد دا ذکر کردیا نبی پاک تک جائے, اینو سند کہندے. تے جدو لفظ کالا آ جائے کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, اینو کہندے نے متن, حدیث دا مین حصہ. سند دے اندر جڑے بندے ہوندے نے, جویں آپا کہنے ہیں لو جی اے گل تو کدے کول سنی ہو, کہندا میں فلاں تو سنی, فلاں نے کدے کو سنی ہو جے فلاں تو سنی, اینو کہندے نے سند. یعنی ایک بندے تو دوسرے بندے تک گل نو روایت کرنا, کوٹ کرنا, کاپی کرنا, نقل کرنا, کٹ کرنا. سند دے اعتبار نال حدیث دیاں کئی قسماں نے, لیکن موٹیاں موٹیاں 3 قسماں. نمبر 1 صحیح حدیث, یعنی سند دے اندر کوئی بھی راوی ایسا نہ ہوئے جڑا برا ہوئے, جدے اتے جرا ہوئے, جدا اخلاق چنگا نہ ہوئے. یعنی اللہ دے نبی تو لگ کے بیان کرن والے تک جننے بندے درمیان چاہے سارے نمازی نے, سارے عادل نے, سارے متقی نے, جس حدیث چنج دے بندے آن انہوں کہندے نے صحیح حدیث. تو جس حدیث اندر نبی پاک تو لگ کے بیان کرن والے بندے دے درمیان تک آن والے بندیاں جو کچھ بندے صحیح ہون, کچھ بندیاں دے متعلق پتہ نہ ہوئے, ایسی حدیث دے متعلق کہندے نے کہ اے حسن حدیث. اور ایسی حدیث کے نبی کریم علیہ السلام تو لگ کے تے بیان کرنے والے بندے تک جننے راوی نے سارے مجہول نے, انہاں دی زندگی دا پتہ ہی کوئی نہیں, کون سن, کتھوں آئے, کی کردے سن, انہوں کہندے نے ضعیف حدیث, او قابل قبول نہیں. اے میں تانوں مختصر حدیث دا تعارف دسیا ہے, تے دسیا تائیں کہ کئی بندے کہندے نے جی لو جی تسی انہاں نوں حدیثاں سنا دے جی, انہاں نوں پتہ ہی نہیں بھی حدیثاں ہوندیاں کی نے. اس واسطے آن دی ریکارڈ بھی ہوندا پیا ہے, کیونکہ اے جڑیاں گلاں میں دسیاں نے مشکل نے, آن دی ریکارڈ ہو گئیاں نے. جمعہ لبو لے کے یاد کرو, سمجھو, تاکہ کوئی بندہ اے نہ کہے کہ چنگے نبی پاک دے امتی نے انہاں نوں نبی پاک دی گل دے قانون دا ہی نہیں پتا. کئی مولوی کہندے نے لو جی جلسیاں چ حدیثاں بیان کرن دی کادی لوڑ ہے, اگلے بندیاں نوں تے حدیث دا پتہ ہی نہیں ہوندا بھی حدیث صحیح کینوں کہندے نے, ضعیف کینوں کہندے نے. اس واسطے انہاں نوں حدیثاں سنانیاں ہی نہیں چاہیے. تے میں تانوں تاں دس دتیاں تاکہ تانوں پتہ لگ جائے کہ حدیث نوں آکھیا کی جاندا ہے, حدیث دا قانون کی ہے, حدیث دا ضابطہ کی. کیونکہ جڑا دور چل رہا ہے نا, اس دور اندر منکرین حدیث دا فتنہ بڑا عروج پکڑ رہا ہے. بڑے سنگ تیز ہوئے پینے انہاں دے جڑے حدیث دا انکار کر دے. اے کالجاں دے, سکولاں دے, اے جڑے نوجوان نے نا, انہاں نوں بہکان واسطے طرح طرح دیاں گلاں کر دے, اور موٹیاں موٹیاں 3 گلاں کر دیں. لو جی قرآن ہی کافی ہے, حدیث دی کادی لوڑ ہے. جدو قرآن کافی ہے پھر حدیث دی لوڑ کوئی نہیں. پہلا اعتراض ہے. دوجا کر دینے لو جی اللہ پاک نے تے قرآن دی حفاظت دا ذمہ چکیا ہے, حدیث دی حفاظت دا تے اللہ نے ذمہ ہی نہیں چکیا. نمبر 3 لو جی قرآن تے نبی پاک دے دور تو کوٹ ہوندا آ رہا ہے, حدیث تے پتہ نہیں کنے 100 سال بعد جا کے لکھی گئی. اے 3 گلاں کر کے بڑے بڑے یونیورسٹی تے کالجاں دے نوجواناں نوں لوگ منکرین حدیث اپنے مگر لا کے تے حدیث تو دور کر دے. میں چاہنا کہ نہ 3 چیزاں دا میں تانوں جواب دیواں تے تسی گل نوں یاد کر لو, اپنے ذہن اندر جگہ دیو, بٹھاؤ اور اینو لازم سمجھو, اینو ضروری سمجھو. ساڈی بڑی وڈی یہ خامی ہے
کہ اسی دین وال توجہ کر دے ہی نہیں. اللہ دے نبی نال پیار دے بڑے دعوے کرنے ہاں لیکن نبی کریم علیہ السلام دے دین نو سمجھن دی کوشش ہی نہیں کرنی. تاں ہی رولیاں چ پے تاں ہی دین دے نام تے سانو لٹن والے لٹی جاندے نے کھادی جاندے. اینا کوئی بھی نہیں لٹدا جنہ دین دے نام تو لوکی تانوں لٹ دے تے لٹ دے صرف تاں نہیں کہ تسی دین دی سمجھ نہیں حاصل کر. تو آئیے توجہ کیجئے غور کیجئے. سب تو پہلا نکتہ قرآن کافی ہے حدیث دی لوڑی کوئی نہیں. عام بندہ تے کہندا یار گل تے بڑی سوادی قرآن اللہ کہندے نے قرآن تے بیان اللہ کل شیء ہر شے قرآن چ بیان جدوں سارا کچھ قرآن چ بیان ہے پھر حدیث دی کادی لوڑ ہے. عام بندہ بہکاوے چاہدا ہے. خالی ذہن نوجوان کہندا جی گل تے بڑی لاجیکل ہی ہے لیکن گل اصل وچ انج نہیں. گل انج کہ جڑے قرآن نو ایک کافی کہندے نے او قرآن ہی تے حدیث تے عمل کرن دا حکم دیندا ہے. جڑے قرآن نو منکرین حدیث کہندے نے کہ قرآن ہی کلا کافی ہے او قرآن کہندا بھی حدیث تے عمل کرو. حدیث تے عمل نہیں کرو گے قرآن سمجھ نہیں آنا. ہن دے دلائل سنیں توجہ کرنا غور کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادر ہون والا اللہ پاک دا قرآن بیان کردہ سورۃ البقرہ. اللہ رب العزت فرماتے نے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ. فرمایا کائنات دے لوگو جس بندے نے رسول دی گل مان لئی انہیں اللہ دی گل مان لئی. ہن اللہ دی گل کیڑی ہے؟ اللہ دی گل کیڑی ہے؟ اللہ دی گل تے قرآن دی صورت ہی ہے ساڈے کول. اللہ دی گل قرآن پاک دی صورت اندر ساڈے کول موجود ہے تے اللہ آپ کہندے نے اللہ آپ فرماندے نے جڑا بندہ میرے نبی دی گل ماندا ہے. میرے نبی دی گل کی ہے؟ میرے نبی دی گل حدیث ہے. فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ جس بندے نے رسول دی اطاعت کی تھی. اطاعت مانا گل مننا اطاعت مانا کسی دے حکم نو مننا. وَمَن يُطِعِ الرَّسُولَ جس بندے نے رسول دی گل مننی یعنی جس بندے نے حدیث مننی فَقَدْ أَطَاعَ اللَّهَ گویا انہیں اللہ پاک دی گل مان لئی. گویا انہیں اللہ پاک دا حکم مان لیا. جڑے قرآن نو تسی کافی کہندے ہو او قرآن ہی تے حدیث تے عمل کرن دا حکم پیا دیندا ہے. دوسرا مقام اللہ دے قرآن دا سورہ آل عمران اندر فرمایا اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. فرمایا کائنات دے لوگو اے میرے محبوب پیغمبر انہاں لوگاں نو کہہ دیو نا ان کنتم اگر تسی جاندے ہو تو حبون اللہ اللہ تواڈے نال محبت کرے. ایک ہوندا ہے اللہ نال محبت کرنا ایک ہوندا ہے اللہ نال پیار کرنا. ہر بندہ دعویٰ کردا ہے میں اللہ نال پیار کرنا میں اللہ نال محبت کرنا میں اللہ نال پیار کرنا. نمازاں پڑھنے کیوں اسی اللہ نال محبت کرنے اور روزے رکھنے کیوں اسی اللہ نال محبت کرنے ہر کام تاں کرنے اسی اللہ نال محبت کرنے. ایک ہوندا ہے اللہ نال محبت کرنا تے ایک ایڈا بڑا درجہ ہے کہ اللہ آپ
بھی تواڈے نال محبت کرن لگ جائے او دا طریقہ کیجے فتبعونی میرے نبی دی گل منو فتبعو اطاعت کا مطلب ہوتا ہے بات ماننا اتباع کا مطلب ہوتا ہے کسی کی پیروی کرنا فتبعونی میرے نبی دی پیروی کرو کی مانا جویں جویں میرے نبی نے کیتا ہے اوویں اوویں کرو جویں جویں نماز اندر کیتا ہے اوویں اوویں کرو جویں جویں خوشی وچ کیتا ہے اوویں اوویں کرو جویں جویں غم وچ کیتا ہے اوویں اوویں کرو یعنی جویں میرے نبی کر دے گئے اوویں اوویں کر دے چلے جاؤ ہن میرے نبی نے جو کیتا ہے وہ حدیث بن گئی ہے میرے نبی نے جو فرمایا ہے حدیث بن گئی ہے اللہ پاک دی محبت لبنی تب دے جد بندہ حدیث منے گا جڑا بندہ حدیث ہی نہیں مندا وہ بندے نو کیویں اللہ دی محبت لبے گی فرمایا ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ جس قرآن نو تسی کافی کہندے ہو او قرآن اللہ دی محبت دا راز حدیث پہ دسدا ہے تیسرا مقام سنیے اللہ دے قرآن دا سورہ الاحزاب لگا پڑھن اللہ سورہ النور لگا پڑھن اللہ فرماتے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ انہاں لوکاں نو ڈر جانا چاہیے انہاں لوکاں نو خبردار ہو جانا چاہیے کنہاں لوکاں نو يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ جڑے بندے نافرمانی کر دے نے او دے حکم دی ہی دی ضمیر کدھر جاندی ہے کوئی دنیا دا بندہ جڑا ثابت کرے ہی دی ضمیر اللہ وال جاندی ہے یا ہی دی ضمیر قرآن پاک وال جاندی ہے ہر بندہ ماندا ہے ہر بندہ صرفینہ بھی تشریح نال جاندا ہے ہی دی ضمیر میرے نبی وال جاندی ہے فَلْيَحْذَرِ الَّذِينَ انہاں لوکاں نو ڈر جانا چاہیے کنہاں لوکاں نو یخالفون جڑے مخالفت کر دے نے کیدی آنا امری ہی میرے نبی دے حکم دی قرآن دے حکم دی نہیں آکھیا اللہ دے حکم دی نہیں آکھیا آنا امری ہی میرے نبی دے حکم دی اللہ اکبر اللہ میں قربان جاما جس قرآن نو تسی کافی کہندے ہو او قرآن تے حدیث دے نا منن تے وعیدہ پیا دیندا ہے او قرآن تے کہندا ہے حدیث دی مخالفت کرو گے تے تسی فتنے وچ پہ جاؤ گے اللہ اکبر اللہ میں قربان جاما ایک اور مقام سنی اللہ دے قرآن دا اللہ پاک نے سورہ نجم اندر رکھے ہے فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وحی یوحا وما ینطق عن الہوی میرا نبی اپنی مرضی نال بول دائی نہیں اپنی مرضی نال بول دائی کیدی مرضی نال بول دائی ان ہوا الا وحی یوحا میرا نبی بول دائیو دوئیں جدو اللہ دا حکم آ جاندہ ہے اللہ اکبر اللہ میں قربان جاما جدو بولیا خدایو دو نبی بولیا جدو بولیا خدایو دو نبی بولیا ایک حرف بھی کولو نہیں کدی بولیا جدو بولیا خدایو دو نبی بولیا اپنی مرضی نال نہ بولے او جد بھی بولے موتی رولے او جد بھی بولے موتی رولے
बिना वही दे नहीं सोना कदी बोलिया जदों बोलिया खुदा उदों नबी बोलिया। जिस कुरान को आप काफी मानते हो वो कुरान तो हदीस पर अमल करने की दुहाई दे रहा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा खालिक़े कायनात दा कुरान है। फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाह व यग़फिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। लिहाजा इतराद बातिल है और एक गल्लां ला के तुसी जवानां नूं ते आपदे झांसे च लिया सकदे हो, लेकिन अगर जवान मक्का मस्जिद जुमा पढ़ जान फिर तुहाडे काबू नहीं आएंगे इंशाअल्लाह। क्योंकि कुरान दुहाई दे रहा है हदीस पर अमल करने की। अगर कुरान अकेले को मानोगे आपको कुरान अकेले पर अमल करने पर बहुत सारे मसाइल का पता नहीं चलेगा। मैं आपको सहीहुल बुखारी किताब तफसीर की एक हदीस सुनाता हूं। अल्लाह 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 फरमाते ने रोजा रखना है ते रोजा जदों बंद करना है कदों करना है हत्ता यतबय्यना लकुमुल खैतुल अबयद मिनल खैतिल अस्वद मिनल फजर। फरमाया रोजा जदों बंद करना है खाना पीना कदों छड़ना है हत्ता यतबय्यना लकुमुल खैतुल अबयद जदों चिट्टा धागा वादे हो जाए काले धागे चों। नबी करीम दे एक सहाबी ने नाम सैयदना हजरत अदी रज़ी अल्लाह तआला हातम ताई दे बेटे ने। हातम ताई यहूदियां दा बड़ा बड़ा आलम है। हातम ताई बड़ा अमीर बंदा है, बड़ा दौलतमंद ते सखी आदमी है। ओदा बेटा मेरे नबी दा दीवाना है जनाब अदी रज़ी अल्लाह तआला। उन्हां जदों कुरान पाक दी आयत सुनिया ना ते उन्हां जनाब की कीता रमजान अंदर एक काला धागा एक चिट्टा धागा अपने सराहने रख लिया है ते थोड़ी देर बाद नाले खा लैन ते नाले वेखण चिट्टा काला दिसदा है कि नहीं दिसदा। अंधेरा सी नजर ही ना आवे, अंधेरा सी नजर ही ना आवे। अल्लाह अल्लाह ते लगे रह खांदे रह पींदे रह खांदे रह पींदे रह ते चिट्टा धागा काला धागा चिट्टा धागा उदों दार होया जदों चंगे तरीके नाल सूरज चढ़ गया ना रोशनी हो गई। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम अगे आके अर्ज करदे ने महबूबा मैं ते अपने सराहने थले एक चिट्टा धागा रखिया है एक काला धागा रखिया है ते बिस्मिल्लाह पढ़ के खादी गया वा पीती गया वा। जदों वादे होण लग पैने धागे उदों छड़ दिता है। नबी करीम मुस्कुरा पैने ते नाले आगा फरमाते ने अदी एडा वड्डा तकिया कित्थों ले आई जिहदे थले सारा दिन भी लुक गया है सारी रात भी लुक गई है। ये एडा वड्डा सराहना कित्थों लियांदा जिहदे थले सारा दिन भी लुकिया रहा। सुनिया दा माना की है? मेरे नबी ने फिर माना समझाया कि इससे मुराद तुलुए फजर है। जब तुलुए फजर हो तब अदाने फजर का वक्त होता है और अदाने फजर के वक्त इतना अंधेरा होता है कि आप दो धागे अगर उस दौर के मुताबिक रखें जब कोई लाइट का इंतजाम नहीं था आप ब्लैक और व्हाइट धागे में फर्क नहीं कर सकेंगे। वो इस ऐत दा माना समझाया है ते मेरे नबी दी हदीस ने समझाया है। अल्लाह अल्लाह इस वास्ते जबानो जेड़ा बंदा तुहानू ये गल मैं तुहानू सौखा इलाज ना दसा जेड़ा बंदा तुहानू ये गल कवे कि हदीस कली ते अमल नहीं करना कल्ले कुरान ते करना हदीस दी लोड़ कोई नहीं उन्होंने कहा अपने अब्बे दा निकाह साबित कर अपनी अम्मी दा ते अपने अब्बे दा निकाह साबित कर। अल्लाह दा अजीब निजाम है जेड़ा बंदा हदीस दा इनकार करदा है ओदे मां प्यो दा निकाह उंज ही टुट जांदा है।
کیونکہ کلی حدیث دا انکار کرن تو بعد کو بندہ نکاح ثابت ہی نہیں کر سکتا۔ قرآن کریم میں یہی ہے، فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ۔ اب نکاح ہے کیا؟ نکاح کہتے کسے ہیں؟ نکاح کس چیز کا نام ہے؟ یہ پوری ڈیٹیل حدیث میں ہے۔ اگر حدیث نہیں مانو گے تو آپ دے ماں پیو نو کیویں بچاؤ گے؟ پھر تا تاڑے ماں باپ دا رولا ہی ہو جانا ہے جے تسی حدیث دا انکار کر دیتا۔ صدقے جاواں اللہ پاک نے کڈیاں سونیاں بنڈاں کیتیاں نے، جڑا میرے نبی دی حدیث دا منکر ہو جاندا ہے وہ آپ دے ماں پیو دے نکاح دا منکر ہو جاندا ہے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کو گل تو سمجھ بھی آ رہی کہ نہیں آ رہی؟ وہ موضوع تھوڑا جا اکھا جائے۔ میں جدو تیاری کر لگا نا تو میرے دوست کہنے لگے یار ایڈا اکھا موضوع انہوں نے سمجھ کیوں آئے گا؟ میں کہا انشاءاللہ سمجھ آئے گا، کیونکہ اے اللہ دے فضل نال میرے مگر جمعہ پڑھن والے نے، اے عرصہ درات تو 8-10 سال تو پڑھ دینے، یہ میرے مزاج سے واقف ہے، میں ان کے مزاج سے واقف ہوں۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ لہذا پہلا مسئلہ حل ہو گیا، قرآن کافی نہیں، حدیث نو نال ملانا پیندا ہے تاں کئی مسئلے حل ہوندے نے۔ تسی نماز والی آ جاؤ نا، اللہ فرماتے نے اقیموا الصلاۃ، نماز قائم کرو۔ قرآن وچ صرف نماز قائم کرن دا حکم ہے، اور نماز قائم کیویں کرنی ہے یہ طریقہ تے حدیث نے دسیا ہے۔ اللہ اکبر آکھو، سینے تے ہاتھ بن لو، رفع الیدین کر لو، رکوع چلے جاؤ، رکوع اندر انج پڑھو اٹھ پاؤ، یہ سارا کچھ تے حدیث پہ دس دیئے۔ قرآن پاک اندر دا ذکر کوئی نہیں، کلی نماز نو کیویں قائم کرو گے؟ اس واسطے میرے بھائی حدیث نو ملانا پے گا، حدیث نو نار لڑانا پے گا، میرے پیغمبر دے بول لے کے آنے پین گے، میرے پیغمبر دے جملے لے کے آنے پین گے۔ اللہ کو اکبر، اللہ میں قربان جاواں۔ دوسری گل تے غور کرنا، لو جی اے جڑیاں اے جناب قرآن پاک دی حفاظت دا ذمہ تے اللہ نے چکیا ہے، حدیث دی حفاظت دا ذمہ تے اللہ نے چکیا ہی کوئی نہیں۔ اچھا جتھے اللہ پاک نے قرآن پاک دی حفاظت دا ذمہ چکیا ہے، کوئی بندہ ثابت کرے اتھے اللہ نے لفظ قرآن بولیا ہوئے؟ اللہ پاک نے جتھے حفاظت دا ذکر کیتا اتھے لفظ قرآن بولیا ہی نہیں، تسی کیویں کہندے ہو قرآن دی حفاظت دا ذمہ رب نے چکیا ہے؟ آئے کوئی مائی کلال ثابت کر کے دکھائے کہ اللہ پاک نے قرآن کی حفاظت کا ذمہ لیتے ہوئے لفظ قرآن بولا؟ نہیں۔ اللہ نے کی بولیا؟ اللہ فرماتے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، ذکر آکھیا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرمایا کائنات دے لوگو اس ذکر نازل کرن والے بھی اسیاں، اس ذکر دی حفاظت کرن والے بھی اسیاں۔ ذکر کنوں کیا جاتا ہے؟ اللہ پاک فرماندے نے کیویں پارے دے اندر اتلو ما اوحی الیک من الکتاب واقیم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ نماز اللہ دا سب تو بڑا ذکر ہے، ساری نماز قرآن وچ کوئی نہیں، سبحانک اللہ قرآن پاک وچ کوئی نہیں، اللہم باعد بینی قرآن پاک وچ کوئی نہیں، درود شریف قرآن پاک وچ کوئی نہیں، سبحان ربی الاعلی قرآن پاک وچ کوئی نہیں، سبحان ربی العظیم قرآن پاک وچ کوئی نہیں، التحیات للہ قرآن پاک وچ کوئی نہیں، اللہم انی ظلمت نفسی قرآن پاک وچ کوئی نہیں، اللہم اغفر لی ورحمنی وجبرنی قرآن پاک وچ کوئی نہیں۔ حضرات تیزی بکارے ساریاں چیزاں کتھے نے؟ یہ ساریاں چیزاں حدیث وچ نے۔ ہن پوری نماز تے حدیث وچ تے اللہ فرماتے نے نماز بڑا ذکر ہے، لہذا ثابت ہو گیا اللہ نے ذکر دی حفاظت دا ذمہ چکیا ہے۔ ذکر تو مراد قرآن بھی ہے، ذکر تو مراد حدیث بھی ہے، ذکر تو مراد رب دے بیان بھی نے، ذکر تو مراد میرے پیغمبر دے بیان بھی نے، ذکر تو مراد قرآن بھی ہے، ذکر تو مراد میرے پیغمبر دے فرمان بھی نے، ذکر تو مراد آسمانہ توان والا قرآن بھی ہے، ذکر تو مراد میرے نبی دی
زبان چو نکن والی حدیث بھی ہے اللہ پاک نے کلے قرآن دی حفاظت دا ذمہ نہیں چکیا اللہ پاک نے حدیث مصطفیٰ دی حفاظت دا بھی ذمہ چکیا ہے لو جی قرآن پاک کی جڑا بندہ تانوں کہے لو جی اللہ پاک نے تے قرآن پاک دی حفاظت دا ذمہ چکیا ہے حدیث دا نہیں چکیا انہوں کو بیلیا لفظ قرآن ثابت کر اللہ پاک نے لفظ ذکر بولے ہے اور ذکر سب تو بڑا ذکر نماز ہے تے نماز میں ساری حدیث ہے پوری نماز میں قرآن کتھے آیا سوائے سورہ فاتحہ تو سوائے نال سورت ملان تو بس اور پوری نماز دے بیچے قرآن ہوندہ ہی نہیں اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا خدرہ کو گھل سمجھ آ رہی کہ نہیں آ رہی اللہ اللہ میرا مطلب انشاءاللہ جمعہ تسی پڑھ لو گے نا تے بعد اندر ایک دو دفعہ جمعہ سن لو گے تے منکرین حدیث دی منجی ٹھوکن جو گے ہو جاؤ گے انشاءاللہ اللہ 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 توجہ کرنا خدرات اور ہمارا مقصد یہی ہے ساڈا مقصد لوکاں کولو چندے بٹورنا نہیں ساڈا مقصد لوکاں کولو پیسے لینا نہیں اسی تے اللہ نو کہنے ہیں یا اللہ جنہ کے کام میں انہیں کے دے دے باقیاں دا صاحب ساڑھے تو نہیں جیتا جانا ہم جتنا کرتے ہیں اتنا ہی آپ کے سامنے پیش کرتے ہیں لبادی اور کر نہیں اور اللہ کے فضل و کرم سے اس ادارے سے یہ جس ادارے میں آپ بیٹھے ہیں جس کی سرپرستی اللہ کے فضل سے آپ کا یہ خادم کر رہا ہے جامعہ ام القرآن و جامعہ مسجد مکہ اہل حدیث مدینہ ٹون صحیحوار روڈ کا یہ جگہ اللہ کے فضل سے یہاں جب بھی آپ کو پیغام ملے گا خالص ملے گا یا رب کے قرآن کا ملے گا یا کملی والے کے سچے فرمان کا ملے گا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ لہذا میرے محترم بھائیو ایک گل دل وچوں کڈ دیو اللہ پاک نے گلے قرآن دی حفاظت دا ذمہ لیا ہے اللہ پاک نے میرے نبی دی حدیث دا ذمہ بھی چکیا ہے جویں رب نے قرآن دی حفاظت کیتی ہے ایویں اللہ پاک نے حدیث دی بھی حفاظت کیتی ہے اگر قرآن نال ماریاں چو لبدا ہے حدیث بھی نال ماریاں چو لب دیئے اگر اس سینے وچ قرآن ہے اس سینے وچ حدیث بھی موجود ہے اللہ اکبر اچھا میں نے ایک گل سمجھ نہیں آندی جو جی قرآن دی حفاظت دا ذمہ رب نے لیا ہے قرآن دی حفاظت رب نے کیویں کیتی ہے آخر جی قرآن جبریل لے کے آیا جبریل نے نبی پاک نو دسیا نبی پاک نے صحابہ نو دسیا صحابہ نے تابعین نو دسیا تابعین نے تبع تابعین نو دسیا تبع تابعین نے ائمہ کرام نو دسیا ائمہ کرام نے محدثین نو دسیا محدثین نے مجتہدین نو دسیا مجتہدین نے مشائخ نو دسیا مشائخ نے علماء نو دسیا علماء نے عوام نو دسیا تے میں پوچھنا چاہنا وا حدیث بھی تے انجی آئی ہے حدیث بھی تے اسے رستے تو آئی ہے حدیث بھی تے انجی کہیے نا جبریل آسمان تو لے کے آیا میرے پیغمبر نے زبان چ بیان کی تھی میرے نبی نے صحابہ نو دسی صحابہ نے تابعین نو دسی تابعین نے تبع تابعین نو دسی کائنات دے لوگو اکو زبان وچوں قرآن نکلدا پیا ہے اسے زبان چوں حدیث نکلدی پئی ہے قرآن مننا ہے حدیث نہیں مندا اسے رستے تو قرآن آندا پیا ہے اسے رستے تو حدیث آندی پئی ہے قرآن مننا ہے حدیث نہیں مندا ایک گل مننا ایک چھڑدا کیوں ہے یا تے قرآن ہو رستے آیا ہوئے حدیث ہو رستے آئی ہوئے پھر تے میں مننا بھی گل تیری ٹھیک ہے جس زبان سے قرآن نکل رہا ہے اسی زبان سے حدیث نکل رہی ہے انکار کیوں ہے یہ انکار کرنا ہے پھر قرآن دا بھی کر روڑا مکا پرا کافر ہو روڑا مکے تیرا ایک زبان چو قرآن نکل دا وہ ماندا ہے اسی زبان چو حدیث نکل دی نہیں ماندا یہ کیا تماشا ہے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا ہے میں نہیں میں گلاں کردا پیا ہے تواڈے بنگلے چ بھی وائرس پیا ہویا ہے اللہ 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 توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال جس زبان چو قرآن آیا اسے زبان چو میرے پیغمبر دا فرمان آیا قرآن بھی حق میرے نبی دا فرمان بھی
حق قرآن بھی لا رہے بے میرے پیغمبر دا فرمان بھی لا رہے بے قرآن بھی انمول میرے نبی دا فرمان بھی انمول اللہ میرے مدنی دے مٹھے مٹھے بول اور میرے مدنی دے مٹھے مٹھے بول دے دے کنا وچ رس نو ہے کھول میرے مدنی دے مٹھے مٹھے بول اللہ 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 آقا دیاں حکمانو مننا ہے میری مجبوری ہے آقا دیاں حکمانو مننا ضروری ہے آقا دیاں حکمانو مننا ضروری ہے آقا دیاں حکمانو مننا ضروری ہے من یا نہ من میری یہ ہو مجبوری ہے آقا دیاں حکمانو مننا ضروری ہے من یا نہ من میری یہ ہو مجبوری ہے مینوں امتی دے در تے نہ رول مینوں امتی دے در تے نہ رول او میرے مدنی دے مٹھے مٹھے بول مینوں امتیاں وال نہ لے کے جا اے ناک آئی دی من او دی من میں کیوں منا او میرے کو نبی سلطان ہے میں امتیاں دے در تے جا کے کی کرنا ہے میرے کو آمینہ دا در یتیم ہے میں کدی ای دے بوئے تے جاواں کدی او دے بوئے تے جاواں تے کیوں جاواں میرے کو آمینہ دا در یتیم موجود ہے اللہ اللہ میں کرو جے دے در تے جبریل بھی امدہ تے سلام کر کے امدہ میں او در چھڑا تے امتی دا در ملا میرے متھے تے بیوقوف نہیں آئے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا اللہ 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 حضرت بابا جی محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ فرمایا کردے سن 100 سوارے اسیاں راضی کریے شکر ربانا ساڑی بنڈ محمد آیا سرور دعا جہانا لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں تے گائیں اسی کرانو لے کر جائے حوض کو سردا سائیں لوکاں دی دولت مکدی اوڑک نو مک جاوے ساڑی دولت پاک محمد اللہ نال ملاوے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں لہذا میں دوسری گل تانوں سمجھا چکیا ہاں تواڈے سینیاں وچ منقش کر چکیا ہاں جڑا بندہ تانوں کہے حدیث دا ذمہ قرآن دا ذمہ رب نے لیا ہے حدیث دا ذمہ رب نے نہیں لیا اونوں کہنا ویر قرآن دا لفظ کڈ کے وکھا کتے لکھیا کہ اللہ نے قرآن دی حفاظت دا ذمہ لیا ہے رب نے تے ذکر دی حفاظت دا ذمہ لیا ہے تے سب تو بڑا ذکر نماز ہے تے نماز وچ زیادہ ذکر حدیث دا ہوندا ہے اللہ پاک دسنا چاہندے نے میں قرآن دی بھی حفاظت کیتی ہے میں اپنے نبی دے بولاں دی بھی حفاظت کیتی ہے اپنے نبی دیاں گلاں دی بھی حفاظت کیتی ہے اللہ دی قسم اٹھا کے کہنا وا انگریز بھی منن تے مجبور ہو گئے نے او کہندے نے ایڈا بڑا کام ساڈے کولوں نہیں ہویا جڈا بڑا کام مسلماناں دے محدثین نے کر دیتا ہے جان دیو نا ایک حدیث ہے فرض کرو حدیث ہے انہا میرے کو وقت نہیں انہا العمال بالنیات یہ حدیث میں اپنے تو لگ کے اللہ دے نبی تک 14-15 سندہ نے میرے پیغمبر تک ایک پورا سلسلہ ہے اللہ دے فضل و کرم دے نال ساڑھے کل سند میرے پاس اللہ کے فضل سے میرے استاد محترم کی سند موجود ہے جس سند میں انہوں نے باقاعدہ پوری سند ذکر کی میں نے اپنے استادوں سے سیکھا میرے استادوں نے اپنے استادوں سے سیکھا حضرت عمر سے ہوتے ہوئے اللہ کے فضل سے منبر پر کھڑے ہوئے یدنا سے خادم کی حدیث تک اللہ کے نبی تک سند جاتی ہے اور سند میں 14-1500 کا پورا ایک سلسلہ ہے اور سند میں آنے والے ہر بندے کی زندگی محفوظ ہے انما الاعمال بالنیات ایک حدیث ہے اس ایک حدیث کی سندیں تقریباً 700 کے قریب ہیں اور اس سند کے اندر آنے والے جو بندے ہیں وہ 5 لاکھ کے قریب ہیں آپ حیران ہو جائیں گے 5 لاکھ بندہ اور اللہ کے فضل سے
5 लाख बंदे की हिस्ट्री आज भी किताबों में महफूज है और उन किताबों का नाम अस्माउर रिजाल है। आप रखिए हदीस पर हाथ और उस हदीस की सनद के किसी बंदे पर हाथ रखिए, वो हदीस पर जो बंदा होगा चाहे उसको दुनिया से गए हुए कई सदियां बीत गई, वो सनद बताएगी ये बंदा कौन था, कहां का रहने वाला था, इसका बाप कौन था, ये काम क्या करता था। अस्माउर रिजाल का एक इल्म है जो मुहद्दिसीन ने अस्माउर रिजाल की किताबों में लिख दिया। 5 लाख बंदों की जिंदगी को महफूज करके साबित कर दिया। कुरान की हिफाजत भी रब ने की है, हदीस की हिफाजत भी रब ने की है। 5 लाख बंदे दी जिंदगी है। तारीख दमिश्क खोलिए, तहजीबुल कमाल खोलिए, अस्माउर रिजाल खोलिए, तारीख इब्ने असाकिर खोलिए। गल्लां ते ने भी ये गल्लां तुहानू कोई दसदा नहीं ते तुसी सुनदे नहीं। साडा अलमिया है वे, वो दसो तुहानू हीर रांझे नू जानदे जे कि नहीं? बोलो। हीर रांझे नू तुसी जानदे हो, सस्सी पुन्नू नू तुसी जानदे हो, लैला मजनू नू तुसी जानदे हो, हीर तुसी पढ़दे हो, हीर तुसी सुनदे हो। कोई बंदा साबित करे ए जेड़ा मजनू सी ये कौन सी, एदे प्यो दा नाम की सी, एदे दादे दा नाम की सी, ए कित्थों दा रहन वाला सी, ए की करदा सी, आ लैला बीबी कौन सी, ए कित्थों आई, की करदी सी, किसे नू पता नहीं। ते जनाब एदे जनाब हीर रांझे दा किसे नू पता नहीं, सस्सी ते पुन्नू दा किसे नू पता नहीं। है कोई ताड़े चो बाल जिन्हों निक्के जे बच्चे नू भी पता है सस्सी कौन सी ते पुन्नू की सी। हाय अफसोस दी गल, जिन्ना कहानियां दी दलील कोई नहीं, जिन्ना कहानियां दी सनद कोई नहीं, जिन्ना कहानियां दा ऊज पाज कोई नहीं, जिन्ना कहानियां दे अगे पिछे कोई नहीं, उन्ना कहानियां नू हर बंदा मनदा है। हदीस जेदी हर शय मौजूद है ओदा हर कोई इनकार करदा है। मैं कैसे मान लूं जी ये हदीस है, सस्सी पुन्नू तेरी खाला लगदी सी, उन्हें भज के मानना है, हदीस पर इनकार करना है। उन कहानियों को मानते हो जिन कहानियों का कुछ भी दुनिया में मौजूद नहीं, तो उन्हें हदीसां दा इनकार कर दो जिन्ना हदीसां दी खातर मुहद्दिसीन ने 5 लाख बंदियां दी जिंदगी महफूज कर ली। हजरत इमाम बुखारी फरमाते ने मैं 16 साल की किताब लिखी है, 16 साल। और फरमाते ने हजरत इमाम बुखारी ने सारी जिंदगी सहीहुल बुखारी को लिखण ते ला दी। कदी बगदाद जा रहे ने, पता लगदा ना कि ए हदीस दा एक रावी मिस्र बैठा है, फरमाते ने मैं मिस्र टुर जांदा सा। एक हदीस दा रावी कूफे बैठा है, फरमाते ने मैं कूफे टुर जांदा सा। इस हदीस दा रावी फलां जगह ते बैठा है, मैं उत्थे टुर जांदा सा। 16 साल मेरे सफर विच गुजरे, मैं बंदियां नू जाके मिलिया और बंदियां नू मिल के वेखिया ये हदीस की सनद में फलां बंदा आता है, ओदे कोल पहुंचिया, ओदा अखलाक वेखिया, ओदा मिलना वर्तना वेखिया, लोकां कोलों पुछया बंदा किवें दा है। एक एक हदीस देख के एक बंदे ते नहीं सर्च की, सर्च करन तो बाद फिर हदीस किताब अंदर लिखण तो पहला वुजू कीता, गुसल कीता, गुसल करके वुजू कीता, वुजू करके इस्तिखारा कीता। या अल्लाह मैं तेरे पैगंबर दी हदीस लिखण लगा, या अल्लाह जे ए सही है ते लिखण दी तौफीक देवी, नहीं तो तौफीक ना देवी। फरमाते ने 16 साल विच मैं सहीहुल बुखारी लिखी। तुसी चुप करके कह देंदे हो ये हदीस सही नहीं, ये कैसे हो सकता है? ससी पुन्नू ताड़े चाचे मामे ने उन्होंने भज के मान लेंदे हो। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावे ना, लोगों की जबान नू कुछ हुंदा ही नहीं जेड़े इंज कह देंदे ने। दुनिया की किसी शय दी कोई सनद इंज साबित करके विखाए जिवें मुहद्दिसीन ने कर छड़े। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना खदरात तेजी वकार, इनकार ना कर मेरे पैगंबर दी हदीस दा, इनकार ना कर मेरे पैगंबर दे फरमूदात दा। लिहाजा 2 गल्लां मैं तुहानू रख दित्तियां। अल्लाह अल्लाह पहले नंबर ते कुरान कल्ला काफी नहीं, मेरे पैगंबर दा फरमान नाल मिलाना पैंदा है। जिस कुरान नू काफी कहना है वो कुरान ही ते मेरे नबी दी हदीस दी दलील पेश करदा है। अल्लाह अल्लाह ते दूसरी गल मैं तुम्हें समझाई है, अल्लाह पाक ने कुरान की हिफाजत का जिम्मा नहीं चुकया, अल्लाह पाक ने जिक्र की हिफाजत का जिम्मा चुकया है। ते जिक्र कल्ला कुरान नहीं, जिक्र मेरे पैगंबर की हदीस भी है। अल्लाह अल्लाह 2 गल्लां, तीसरी गल बड़ी अहम जिक्र करने वाली है।
بڑی سمجھن والی ہے. لو جی حدیثاں جڑیاں نے یہ تے نبی پاک دے دور تو 300 سال بعد لکھیاں گئیاں نے. تینوں کنے آکھیا ہے تو اور کسے دے سامنے بین وجات تے انہوں نہ سمجھ آوے تے وکری گل ہے. جن نے مکہ مسجد جمعہ پڑھ لیا او دے سامنے نہیں تیری بین چلنی انشاءاللہ. کون کہتا ہے کہ حدیث جو ہے 300 سال بعد لکھی گئی؟ کون کہندا ہے؟ حدیث میرے نبی دے دور چ لکھی گئی. نبی کریم علیہ السلام دے دور پاک اندر اللہ دے پیغمبر دے دور پاک اندر باقاعدہ حدیث نو لکھن دا سلسلہ شروع کر دیتا گیا. میرے پیغمبر دے اصحاب لکھن لگ پے. سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی ہر گل لکھ دے نے, ہر گل لکھ دے نے, ہر گل اے صحیح البخاری پڑھدا پیا, ہر گل لکھ دے نے. تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ کہن لگے یار ہر گل نہ لکھیا کر. اللہ دے نبی کدی غصے دے اندر, کدی غم دے اندر, کدی خوشی دے اندر بندہ غصے وچ کچھ کہندا ہے, غم وچ کچھ کہندا ہے تے خوشی وچ کچھ کہندا ہے. اس واسطے تو اللہ دے نبی دی گل نہ لکھیا کر. حضرت عبداللہ فرماندے نے میں لکھنا چھڑ دیتا, میں لکھنا ختم کر دیتا. نبی کریم فرماندے نے لکھدا کیوں نہیں؟ سونیا انج گل ہے تے میرے نبی نے اپنی زبان وال اشارہ کیتا. آقا فرماندے نے عبداللہ لکھ لکھ, اس زبان چو جو نکلے لکھیا کر. کیوں؟ اس زبان چو جدو نکلدا ہے حق نکلدا ہے, حق تو علاوہ کچھ نہیں نکلدا. یہ زبان جدو بول دیے حق بول دیے, لکھیا کر جو لکھیا جائے. ایک انصاری صحابی میرے پیغمبر کو آیا ہے, جامع ترمذی کتاب العلم پڑھدا پیا, حوالے دا ذمہ دار ہاں, گل پورے حوالے نال کردا پیا وا. اللہ دے فضل نال پڑھ کے گل کرن والا بندہ وا, کتاباں رکھ کے گل کرن والا بندہ وا, رٹیاں رکھٹائیاں تقریراں کرن والا نہیں. اے نہیں مولوی دی تقریر کٹ لئی بہ کے رٹ لئی تے جمعہ پڑھا لیا. اللہ اکبر انج دی گل کوئی نہیں. اللہ اللہ کئیاں مولوی آئی صاحب بنا نا انہاں مطالعے دی لوڑ ہی کوئی نہیں پیندی. او مولوی صاحب دی تقریر کٹ دے نے, عالم دی بہ کے رٹا لاندے نے تے چل جمعہ پڑھا چھڑ. میں کیا مینوں کئی بندے فون کر دینے جی کہ استاد جی اسی تہاڈی طرز لا سکنے ہاں. میں میری کیری ہے تیری طرز ہے, جے تو لا تیری ہے تے تو لا لئی نا. تیرے کول لتھ گئی تے طرز تیری ہو گئی, تو لا. اللہ طرز میری ہوے مطالعہ آپدا کری. اے نہ ہوے مطالعہ بھی تو او پھر جڑے مطالعہ بھی دوسریاں دا کردے او نقصان بھی ہوندا. حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ انہاں دی خطبات یزدانی دے نام تے کتاب مارکیٹ چوں مل جائے. وہ ایک مولوی صاحب نے رکھ لئی, وہ اتھوں پڑھن تے رٹ کے جمعہ پڑھا دین. علامہ یزدانی شہید رحمت اللہ علیہ سفر کر دے سن, اج تقریر اتھے کل اتھے پرسوں. انہاں ایک تقریر وچ فرمایا میں کل ملتان آکھیا, پرسوں میں چنگ آکھیا. تو جمعے چاکھے کل میں ملتان آکھیا, پرسوں میں چنگ آکھیا. وہ بندے بعد کہن جی کل تے تسی پانی لایا ہویا سی ایتھے, تسی چنگ کدھر ٹر گئے. وہ کہندا یار پیر اٹھ گیا, پیر اٹھ گیا. یہ نقصان بھی ہوندا ہے. اس بات تے مطالعہ اپنا ہونا چاہیے. طرز کوئی بھی ہوئے کوئی گل نہیں, طرز کیڑا کسی دی کوئی پراپرٹی ہے. اللہ اللہ میں قربان جاواں, توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ. اللہ اللہ جامع ترمذی کتاب العلم وچ لکھیا ہے ایک انصاری صحابی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو آیا, محبوبہ جڑیاں گلاں تسی کردے ہو نا مینوں یاد نہیں رہندیاں. تے میرے آقا فرماتے نے استعین بیمینے کا, استعین بیمینے کا کی مانا؟ آقا فرماتے نے اپنے سجے ہاتھ کوڑوں فائدہ لے لیا کر. کی مانا؟ لکھ لیا کر, لکھ لیا کر. اللہ اللہ میں قربان جاواں, میرے نبی دے دور اندر حدیثاں لکھیاں گئیاں. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اور میرے پیغمبر دیاں کئی حدیثاں تے کہ جناب کتاب چا بنایا. الگ بات ہے وہ جناب کاغذ نہیں سیا کردا, کوئی جناب گتیاں تے کچھ چمڑیاں تے کچھ کھجور دیاں پتیاں تے لکھیاں جاندیاں حدیثاں. اللہ اللہ میں قربان جاواں, نبی پاک علیہ السلام ہجرت کر کے مکہ نکلے مدینے جا رہے نے.
مکے دے لوگاں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے نام رکھ دیتا جڑا بندہ لے کے آئے گا اینے دے اونٹوں نوں انعام دیتے جان گے ایک بندہ مکے دا ہے انہیں جناب لبنا انعام دے چکراں دے وچ لبنا شروع کر دیتا لبدیاں غار سور دے قریب پہنچ گیا میرے پیغمبر غار سور تو اگے جاندے پینے حضرت صدیق اکبر بھی نال نے وہ کیڑی تھاں ہے جڑی تھاں تے صدیق میرے نبی دے نال نہیں وہ کیڑی جس جاتے صدیق میرے پیغمبر دے نال کوئی نہیں محبوبہ ایک بندہ گھوڑے تے سوار پیچھے دوڑ دا پیا ہے میں تے گھبرا گیا ماں میرے آقا فرماندے نے صدیق پریشان نہ ہو تھوڑی دیر گزری ہے نا وہ دیاں پیچھوں چیکاں پین لگ پھئیاں وہ زمین وچ ترس گیا وہ دا گھوڑا معافی دے دیو معافی دے دیو معافی دے دیو اے بخاری پیا پڑھنا وا کولوں گلاں نہیں کردا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے چھڑ دیتا آقا فرماندے نے جا چلا جاؤ آج چاند اٹھان دے پیچھے پجیا پھرنا ہے ایک وقت آنا ہے اللہ پاک نے تینوں کیسر کسرا دے کنگن پہنا دینے نے انہیں آکھا نہیں سونیا یہ گل نہیں بن دی ہن چھیتی چھیتی مینوں لکھ دیو نا آپ نے اپنے غلام عامر بن فہرہ نو آکھیا اینوں امان لکھ دے اینوں امان لکھ دے انہیں امان لکھ کے دے دیتی ہے نا اے دا نام حضرت سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ فتح مکہ دے موقع تے سراقہ بن مالک مسلمان ہو گیا جو میرے پیغمبر دے لکھی ہوئی امان نے سنبھال کے رکھی 20 سال گزر گیا نے 20 سالاں تو بعد ایران فتح ہویا ہے کسرا دے کنگن آئے نے نا ایک صندوق ہے اس صندوق دے وچ کسرا دے کنگن بند لے کے آندے گیا نے جناب عمر رضی اللہ تعالیٰ مدد دورے میری عمر نے کر کے صندوق دا ڈھکن کھولے آئے تے نبی کریم علیہ السلام اللہ میں قربان جاواں حضرت سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ پیچھے بیٹھے ہوئے نے نا حضرت عمر انہاں کنگڑاں نوں نکال دے نے اینوں پا اونوں پا کسے نوں پورے نہیں آندے حضرت سراقہ کھڑے ہو کے کہندے نے عمر جی یہ کسے نوں پورے نہیں آنے او کیوں نہیں پورے آنے کڈ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امان بخائی اے ویکھو نا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی امان ہے فرمایا سراقہ آگے آ جاؤ سراقہ آگے آ گیا میری عمر نے کنگن چک کے جناب سراقہ بن مالک نو پہنائے بالکل فٹ آئے بالکل پورے آئے تے حضرت سراقہ بن مالک کنگنا نو ویکھ کے رو پہنے فرماندے نے آج کنگن تے موجود نے پر پشین گوئی کرن والا محبوب دنیا تو ٹر گیا ہے اللہ دے نبی دنیا تو چلے گئے نے 20 سال تک وہ مکتوب جناب سراقہ بن مالک دے کل محفوظ رہا حضرات دی وقار غلط بیانی ہے جڑا بندہ کہندا جھوٹ بولدا ہے میرے پیغمبر دے دور تو باقاعدہ سلسلہ شروع ہویا ہے لکھن دا حدیث نو نوٹ کرن دا جڑے بندے تانوں بھلیکھا دیندے نے نا کہ 300 سال بعد لکھی گئی نہیں 300 سال بعد لکھی نہیں گئی 300 سال بعد جمع کیتی گئی ہے حضرت امام بخاری نے کٹھیاں کر کے جمع کیتی ہیں ایک کتاب اندر اللہ ایک سب تو بڑا رولا ہے پایا جاندا ہے لو جی جے حدیث دی حفاظت دا ذمہ اللہ نے چکیا ہے جے حدیث بھی پاک ہے نا پھر حدیثاں ضعیف کا تو ہوندیاں نے وچوں کئی حدیثاں ضعیف بھی تے ہوندیاں نے نا حضرات دی وقار جویں قرآن اتے جناب کافراں نے وار کیتا ہے قرآن دے مقابلے وچ بھی تا صورتاں بنیاں ہویاں نے نہیں بنیاں تے دسو نا بلکہ الفرقان دے نام تے پوری کتاب کافراں بنا چھڈی گئے قرآن دے مقابلے دے وچ بنا دتی گئے سورت فیل دے مقابلے چ سورت کڈ چھڈی ہے نا حضرات دی وقار جویں قرآن ایک پاسے صاف شفاف ہے نا ایویں حدیثاں بھی الگ تو موجود نے باقی رہ گیا مسئلہ ضعیف دا یا صحیح دا تھوڑی جی محنت کرو تے صحیح لب جاندی ہے ضعیف دا پتہ لگ جاندا ہے کہ روایت صحیح کوئی نہیں اللہ کدی انج بھی ہویا ہے کہ ڈاکٹر صاحب کہہ دین اے جڑا ٹیکا ہے لے کر کے آؤ تیری بیوی موت ہو یاد دی کشمکش وچ پئی ہووے تیری بیوی دی جان نکل دی پئی ہووے مرد بد دی پئی ہووے ڈاکٹر صاحب لے کے دے انجیکشن لے کر کیا وہ انجیکشن ایک تے نہیں ہوندا او دے نال دیاں کئی نقلاں بھی تے پئیاں ہوندیاں نے او دے نال دے کئی 2 نمبر انجیکشن بھی پے ہوندے نے کیا کدی تو انج آکھی ہے اے تے 2
نمبر نے لہذا لینی چھڑ دیو کوئی نہیں لے کے جانا انجنی نہ کر دا لبنا ہے تلاش کرنا ہے اصل نمبر ایک نمبر لے کے انجیکشن لے کے جانا ہے پھر حدیث بری کیوں انجی کرنا ہے چھاڑ دو دے ویچ تے نقلی حدیثاں نے چھاڑ دے دے اندر ضعیف حدیثاں نے جمی اتھے محنت کرنا ہے محنت کر کے جان بچانا ہے ہمیں اتھے محنت کر کے اپنا ایمان بچا لیا کر اپنا عقیدہ بچا لیا کر اپنی غیرت تے شرم تے برم بچا لیا کر اپنا ایمان بچا لیا کر اللہ جاندہ ہے میں بڑی محنت نلے گلہ توانو سنائیاں انہا گلہ نو ضائع نہیں کرنا ہر جمعے پڑھنا لے بندے تے لادہ میں ہر میری بہم تے لادہ میں اس پورے جمعے نو رپیڈ کرنا ہے اس پورے جمعے نو بار بار سننا ہے میرے پیغمبر دی حدیث دی پہچان کرنی ہے میرے پیغمبر دی حدیث دا تعارف کرنا ہے میں چاہنا ماں تسی یہ تو کسی بھی دنیا دے کونے تے جاؤ حدیث دی مکمل ڈیٹیل دسو میرا دل ٹھنڈا ہو جائے لوگی کہنا واقعی یہ جتھے جمعہ پڑھ دینے وہ بندہ کوئی حدیث دا خادم ہے میں نو کچھ نہیں چاہی دا میں نو بابا نہیں چاہی دی میں نو بلے بلے نہیں چاہی دی میں نو پھونپا نہیں چاہی دی میں نو صرف اینا چاہی دا ہے اللہ دے نبی دیاں حدیثاں دا توانو تعارف ہو جائے جسے کملی والے نل پیار کرنے ہیں اس کملی والے دی حدیث دی سانو پہچان ہو جائے اس پیغمبر دی حدیث دا سانو پتہ لگ جائے فرمایا اللہ پاک نے وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ اینو یاد کرو اس علم نو اپنے سینے نہ لاؤ ایدے نال توڑے بڑے فائدے نے بڑے بڑے رولیاں تو بچ جاؤ گے تے بڑے بڑے مولوی جڑے روٹی نو تکا لائی پھر دینے انہاں تو بچ جاؤ گے بڑے بڑے شکاریاں تو بچ جاؤ گے اللہ پاک مینو اور توانو کملی والے دی حدیث دی سچی پکی پہچان اور محبت کرم دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمد